فرق پہ جانا کہ خاصاں دا تے آمادہ قبر وچ فرق پہ جانا کہ خاصاں دا تے آمادہ کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا کہ خاصاں دا تے آمادہ کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا جنا مٹھڑے محمد دی پہچان کر لینی جنا مٹھڑے محمد دی اتا پہچان کر لینی انہاں لئی سو کا ہو جانا انہاں لئی سو کا ہو جانا سفر اگلے مقام دا کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا کہ خاصاں دا تے آمادہ کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا محمد دے وسیلے باج بیڑا پار نہیں لگنا محمد دے وسیلے باج بیڑا پار نہیں لگنا اگاں تینوں پتہ لگ سی نبی دے احترام دا اگاں تینوں پتہ لگ سی نبی دے احترام دا کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگت وی قصہ مختصر ہزار بار بشویم دہن زی مشک و غلاب خنوز نام تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکاة اچھی روزہ و حج اچھا لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا نہ جب تک اٹ مروں خواجہ بتہا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام
للہ الحمد میں دنیا سے مسلمان گیا کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصانہ پیر کامل کاملانہ رہنما۔ اللہ تبارک و تعالیٰ دے فضل تو بعد نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی نظر عنایت تو بعد برے صغیر کے اندر اللہ رب العالمین نے ایک اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت کے اندر ایک ایسی جماعت کو پیدا فرمایا جنہوں اللہ دے ولی آکھیا جاتا ہے، اور برے صغیر کے اندر جیڑی ڈیوٹی اللہ تبارک و تعالیٰ دے انبیاء تبلیغ دے سلسلہ دے اندر کرتے رہے، امت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس جماعت وچوں اور امت مسلمہ وچوں اللہ رب العالمین نے ذمہ داری اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت اولیاء کو عطا فرمائی، اور علماء ملت اسلامیہ کو اللہ رب العالمین نے وہ تبلیغ دیا ذمہ داریاں عطا فرمائیاں۔ گرامی قدر یہ مہینہ سفر المظفر دا مہینہ ہے، اس مہینے کے اندر حجت اللہ العالمین حجت الکاملین حضرت سیدی مرشدی جناب ابو الحسن علی بن عثمان الحجویری المعروف داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، آپ دا عرس مبارک بفضل ہی تعالی 18، 19 اور 20 سفر مظفر کے اندر انعقاد پذیر ہوتا ہے، تو میں ضروری سمجھنا چونکہ بندہ دور ہوئے لیکن دلہ تو دور نہیں ہونا چاہیے، تے ساڑی جنہی نسبت حضور داتا صاحب رحمت اللہ علیہ دلال ہے، او اس گل تو واضح ہے کہ داتا صاحب رحمت اللہ علیہ دی نسبت دی وجہ تو اللہ دے فضل و کرم دے نال اللہ رب العالمین نے بندہ نجیز نو اے ممبر رسول عطا فرمایا ہے، کیونکہ ساڑی خاندانی لیول تے بڑے بھائی دادا صاحب رحمت اللہ علیہ تو انہوں نے فیض نصیب ہویا، اور دادا صاحب رحمت اللہ علیہ دے مزار پر انوار دیتے حاضری دے دے رہے، تو وہ تو دادا صاحب رحمت اللہ علیہ دی نظر کرم ہوئی، اور بھائی میرے اچھے اوتے فیکٹری ملازم سن، وہ سارا کوئی چھڑ کے تے قرآن پاک حفظ کرنا شروع ہو گئے، دین دی طرف آ گئے، اور دادا صاحب رحمت اللہ علیہ دا فیضان سیگا کہ انہاں دی برکت نال عالم دین بھی بنے، جوانی دے اندر 22-23 سال کی عمر دے اندر دین دی طرف راغب ہوئے، عالم دین ہوئے، اور انہوں نے پورا جنہ بھی بہن بھرا سن بفضل تعالیٰ ساڑی فیملی دے اندر میرے والد محترم سادہ جے بندے سن، لیکن دادا صاحب رحمت اللہ علیہ دا فیضان دا صدقہ ساڑی فیملی دے اندر میرے والد محترم دے بیٹے بیٹیاں بچوں اور انہوں دے پوتے پوتیاں دے بچوں بفضل تعالیٰ اس وقت 10 قرآن دے حافظ موجود نے، اور یہ سارا فیضان ہے داتا علی جویری رحمت اللہ علیہ، اور ساڑھا جیرہ مدرسہ ہے میرے بھائی دا او دا نام بھی جامعہ داتا گنج بخش علی جویری ہے، وہ جس گلی کے اندر میرے بھائی دا مدرسہ ہے، ساڑھا مدرسہ ہے، او دا نام ہی داتا نگر ہے، تے اسا اگر داتا علی جویری دا میں ذکر نہ کرا جنہ دی برکت نال اللہ نے منو ممبر عطا فرمایا ہے تے احسان فراموشی ہوئے گی، ویسے تو ساری امت میں کرنا چاہیے ہے، لیکن جڑا بندہ خاندانی ہوئے وہ اپنے موسنہ نو کدی نہیں بھولتا، اپنے موسنہ نو یاد رکھتا ہے،
مولا علی سرکار نے فرمایا کہ جس بندے نے مینوں ایک حرف بھی دین دا پڑھایا فرمایا وہ بھی میرا استاد ہے فرمایا کہ وہ بازار دے وچ لے جا کے مینوں جا کے فروخت بھی کر دے کہ آپ فرماندے نے میں او فتح نہیں کہاں گا میں اپنے اس استاد دے ہتھوں جن نے ایک حرف پڑھایا وے او دے ہتھوں وکنا کے پسند کر لواں گا لیکن استاد دی رضا دے وچ اپنی رضا شامل کر لواں گا اور قرآن کا بھی فیصلہ حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان ہوتا ہے کہ اگر کوئی بندہ دنیا میں انتقال کر جائے او دا اچھے لفظاں کے اندر ذکر کرنا اے بھی احسان دا شکر ادا کرنے دے مترادف ہے تے ویسے تے حضور دادا صاحب رحمت اللہ علیہ آپ کا فیضان پوری ملت اسلامیہ ہوتے ہوئے لیکن جنہ ہوتے خاص آپ کی نگاہ گرم ہوئی گے خدا دی عزت دی قسم دنیا نو دست نے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصان را پیر کامل کاملان را رہنما سارے طرح بول کے کہو سبحان اللہ دادا صاحب رحمت اللہ علیہ کا منکر کوئی میرے پیچھے جمعہ نہیں پڑھ سکتا کیونکہ ساڑیاں سے گلہ این ننگیاں ہوتی ہیں پڑھتے باقی گل کدی کیتی نہیں تو دادا صاحب کا نوکر ہوئے تو وہ ساڑھا پیچھے نماز پڑھے تو بھی ہوئے گی دوجہ پڑھے بھی تو بھی نہیں ہوتی کیونکہ آسان ولیاں دے منن والے ہیں اور شریعت کا مسئلہ ہے کہ جنہوں امام اور مقتدی کا عقیدہ ایک ہوئے تو پھر اللہ دی بارگاہ کے اندر امام دی وکالت کر کے اللہ دی بارگاہ دی وکالت کر کے اور نماز پڑھاتا ہے اللہ مقتدی دی بھی قبول کرتا ہے امام دی بھی قبول کرتا ہے اگر عقیدہ داتا صاحب ہونے والا نہیں وہ بندہ کسی بھی سنی عالم دے پیچھے نماز پڑھے وہ دی نماز رائے گا ہے کیونکہ عقیدہ نہ ملتا ہوئے تو نماز قبول نہیں ہوتی ساڈا عقیدہ ہی ساڈا ایمان ہے اور ساڈی گٹی کے اندر اللہ رب العالمین دے فضل نال ساڈے بڑیاں نے محبت اولیاء بھی سانو جناب پڑھائی گئے محبت اہل بیت بھی پڑھائی گئے اور محبت صحابہ بھی انہوں نے پیش فرمائی گئے اللہ رب العالمین نے قرآن کے اندر ارشاد فرمایا وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا جرا قرآن میں بنا لاؤ کوئی سبحان اللہ اللہ رب العالمین نے قرآن کے اندر ارشاد فرمایا جری جنتی دعا ہر نماز اج تو منگلے اللہ دی بارگاہ عرض کرنا اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یا اللہ میں سیدھے راہ تے چلا دے یا اللہ میں صراط مستقیم تے چلا دے کس وجہ تو صراط مستقیم منگلے تاکہ میں جنت نصیب ہو جائے تیری جنت اللہ کو سوال کرنا ہے اسے جنت کا ذکر کر دیا اللہ قرآن نے وچ فرماتا ہے وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا فرمایا اسے جنت دے وارث اساں انہاں نو بنایا ہے جڑے متقی تے پرہیزگار نے جڑے اللہ دے ولیاں دی جماعت ہے اساں انہاں نو جنت دا وارث بنایا ہے اور ساری طور تے انہاں کولوں جائیداداں دے مربے کوئی نہیں لیکن بیٹھے زمین تے نے اور ستا آسماناں تو بعد جڑی رب دی جنت ہے او دے وارث زمین تے بیٹھ کے جنت عطا کردے نے اللہ دوسرے مقام تے فرماندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین فرمایا جڑی رحمت اللہ کو سوال کرنا ہے اللہ کو رحمت کا تقاضا کرنا ہے تو چاہنا میں رب دی رحمت مل جائے فرمایا اللہ دی رحمت جڑی ہے او پاک لوگاں دے کول ہے اللہ دی رحمت جڑی ہے محسنین دے قریب ہے انہاں دے قرب چ جانا تیرا کم ہے اللہ دی رحمت جو گوتا سنے ہو جائے گا انہاں پاک لوگاں دے وچوں او کون داتا نہیں گھجویری حضرت داتا گنج بخش علی گھجویری ایک کس ذات دا نام ہے کسے جناب خوشنو
اللہ دا نام نہیں، کسے ان پڑھ بندے دا نام نہیں، داتا علی گجویری اس شخصیت دا نام ہے، وہ تیرا امام حسن دا بھی شہزادہ ہے، امام حسین دا بھی شہزادہ ہے، وہ جنہیں ایک دو دن واسطے نہیں بلکہ 40 سال علم دین پڑھیا ہے، اللہ دا قرآن پڑھیا ہے، اللہ کے نبی دا فرمان پڑھیا ہے۔ او داتا علی گجویری کون؟ داتا علی گجویری او جڑے بیٹھے لاہور تے ماول اوتھے بیٹھ کے لوکاں نوں کعبے دی زیارت کروا دین، اور کون داتا علی گجویری جنہاں نوں رب نے اتنا کوئی علم عطا کیتا؟ داتا علی گجویری رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں نبی پاک دا علم پڑھ پڑھ کے اس مقام تے فائز ہو گیا ہوں، بیٹھا فرشاں تے وہاں عرشاں تے تقدیر بھی پڑھ لینا، بیٹھا فرشاں پڑھتے تے عرشاں تے تقدیر بھی، یہ مقام ملیا ہے مصطفیٰ کریم علیہ السلام کی شریعت کی وجہ سے۔ ان پڑھ تے جاہل بندہ اج کل کہتے ہیں جی شریعت مولویاں دی گل، طریقت علیحدہ کوئی آپشن ہے، اور بھئی طریقت شریعت ہی معتبر سبجیکٹ ہے، شریعت معتبر سبجیکٹ اور مضمون اودا نام طریقت ہے۔ شریعت اے وے کہ بندہ اللہ اکبر کہہ کے نماز پڑھ لے، طریقت اے وے کہ بندے نو پتہ ہوے میں کدے سامنے کھلوتا، کدے سامنے کھلوتا، ادا نام ہے طریقت۔ اگر اللہ کو شریعت کو مخالفت کر کے طریقت حاصل نہیں کر سکتا۔ حضرت سگی سلطان باؤ رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں بعض علم جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو، فرمایا جڑا علم تو بغیر فقیر کا دعویٰ کرے نا کہ میں بھی فقیر ہاں، فرمایا وہ دا کہ اپنا خاتمہ بالایمان جڑا وے ہو سکتا ہے وہ نصیب ہوئے یا نہ ہوئے، فرمایا جڑا علم نبی پڑھ کے علم مصطفیٰ پڑھ کے علم قرآن پڑھ کے جڑا بندہ اللہ کا شکر ادا کرتا ہوئے اور فرمایا اللہ کے قرب میں چلا جاوے، اللہ رب العالمین انہوں اپنی ولایت کا درجہ عطا فرما دیتا ہوئے۔ بابا سارے کو سبحان اللہ۔ کون داتا گن بخشری اجمیری رحمت اللہ علیہ جنہاں دی پوری زندگی مصطفیٰ کریم دی شریعت مطابق گزری ہوئے، جنہاں نے پوری زندگی اللہ اللہ کیتا ہوئے، جنہاں نے پوری زندگی اللہ دے قرآن دے عمل کیتا ہوئے۔ اللہ قرآن دے اندر خود فرماندا ہے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، فرمایا میرے بندے تو میرا ذکر کر میں تیرے چرچے کراواں گا۔ جدوں بندہ رب دا ذکر کردا ہے اللہ او دے چرچے کروا دیندا ہے۔ میرے کریم آقا فرماندے ہیں بندہ اللہ دی بارگاہ دے اندر فرضاں تو علاوہ نفل پڑھ پڑھ کے سجدے کر کر کے اللہ دے اتنا قریب ہو جاندا ہے۔ یتقرب الی عبدی بالنوافل، او نوافل پڑھ پڑھ کے اللہ دے اتنا قریب ہو جاندا ہے۔ اللہ فرماندا ہے بندیا اے ہن تیری سماعت نہیں بلکہ تیری سماعت تے پیچھے میری طاقت موجود ہے، اے جنا پیارا نہ تو چلنا ہے، اے تیرے اپنا کمال نہیں بلکہ اللہ نے طاقت تینوں عطا کیتی ہے، اللہ کی خاص تیرے تے نظر کرم ہے۔ اور اولا حجت الکاملین وچوں ایک داتا صاحب رحمت اللہ علیہ آپ دا نام ہے کون؟ داتا علی اجمیری حضرت شہنشاہ بغداد جنہاں دی ہر مہینے یارویں کرتے ہو، جنہاں نے سال ثواب کرتے ہو، حضور پیران پیر سیدی شیخ عبدالقادر جیلانی آپ دے ملفوظات وچ لکھے آئے، آپ اپنے مریداں دے سامنے کئی دفعہ اقرار کیتا، فرمایا اگر میری زندگی دے اندر حضرت داتا صاحب رحمت اللہ علیہ اگر موجود ہوندے میں عبدالقادر جیلانی جا کے انہاں دا مرید بن جانا۔ اجے داتا صاحب رحمت اللہ علیہ سمجھن واسطے اے دل پاک ہونا ضروری ہے، اے دل دا برتن پاک ہوئے، پر حسنی حسینی سید داتا علی اجمیری سمجھ آئے گا، اور جنہاں دے برتن پاک ہوئے انہاں نوں داتا سمجھ آئے، نہ معین الدین اجمیری سمجھ آئے، نہ میاں شیر محمد سمجھ آئے، انہاں نوں حسین بھی سمجھ نہیں
غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں کیا داتا صاحب علی اجمیری رحمت اللہ علیہ انہوں نے جڑا بندہ سمجھنا چاہتا ہے وہ دل دا برتن صاف کر کے وہ پھر جناب داتا علی اجمیری کی سیرت پڑھے انہوں داتا صاحب سمجھ آؤں گے اے جی دلیل کی ہے میں لا کر شیخ عبدالقادر جیلانی حسرت کرتے چلے گئے اگر میں داتا صاحب کی زندگی دے اندر موجود ہوندہ میں انہاں دا مرید بن جاندہ میں انہاں دی بیعت کر لیندہ میں کیا کون داتا گن بخش علی اجمیری میں لفظ داتا دی تشریف کر کے جاواں گا داتا صاحب رحمت اللہ علیہ آپ دے مزارے پرانوال تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ جدوں بھی جاندے ہوئے آپ نے جناب نال داتا صاحب کی نگری شروع ہو جاوی حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ لمبے لمبے سانس لینا شروع کر دیندے لے لمبے لمبے سانس لیندے لے مرید عقد کرتے ہیں بابا تساں تے شہنشاہ ولایت ہو لیکن ایک گل محسوس کیتی ہے جدوں داتا دی نگری شروع ہو جائے لمبے لمبے سانس کیوں لیندے ہو آپ نے فرمایا اللہ دی عزت دی قسم ہے اس جگہ دے انواروں تے جلیات نزول میں اپنی اکھاں نال ویکھنا اور میں چاہنا زیادہ تو زیادہ اس نگری دے وچ سال ہے لوا اور اس سال ہے کہ اپنی بخش دا سامان بنا لا جدوں داتا صاحب رحمت اللہ علیہ دا مزار پر انوار بالکل قریب آ جاندا ہے بابا فرید الدین گنج شکر او میں کیا کسے ملا کو نہ پوچھے علی اجمیری کون ہے میں کیا کسے بدبخت کول نہ پوچھے علی اجمیری کون ہے اگر پوچھنا ہی فرید الدین گنج شکر کل پوچھ جدوں داتا دا مزار قریب آ جاندا ہے بابا فرید الدین کی کرتے ہیں جناب تعظیم دی انتہا اپنے گوٹیاں دے بل بیٹھ کے اپنے گھٹنیاں دے بل بیٹھ کے چلنا شروع ہو جاندے نے مرید کہندے نے بابا ایک ہو جی زمین تساں گھٹنیاں دے بل چل رہے ہو فرمایا جنیاں کو اللہ دیا رحمتاں ایتھے نازل ہو رہی نے میں نہیں چاہتا میرے قدم ایتھے لگن میں چاہنا میرے گھٹنے لگ جان کیونکہ ادب والے جان دینے کی نہ ادب کر لے اور آواز یہ ہوندی ہے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل اجمیر دا ذکر کیتا جاوے مدینہ پاک حاضر خدمت ہوئے اور میں دسنا چاہنا ہوں داتا گنج بخش علی اجمیری کی ذات نام ہے خواجہ معین الدین اجمیری مدینہ پاک جاندے ہوئے میرے مصطفیٰ کریم دے روزہ انور جو آواز ہوندی ہے اے معین الدین جی لجپالیا تو فرمایا اجمیر شریف چلے جاؤ حضور جناب شیخ عبدالقادر جیلانی غوث پاک دے کول واپسی تے خواجہ معین الدین تقریباً 5 مہینے حضور غوث پاک کول رہے پھر جناب اجمیر دا سفر کردیاں جدوں لاہور دی سرزمین تے آئے اوتھے جناب ایک مزار ویکھیا اور مزار بھی ہوے جدے اوتے انواروں تے جلیات دا نزول ہے جدوں مزار ویکھیا حضرت خواجہ معین الدین اپنی منزل تے نہیں گئے داتا صاحب دے قدماں دے وچ بیٹھ کے ایک دن واسطے نہیں 2 دن واسطے نہیں بلکہ 40 دہاڑے داتا دے قدماں تے بیٹھ کے آپ اللہ اللہ کردے رہے اللہ دا ذکر کردے رہے اے جی انہاں دے کول کیوں جائیے میں کہ اللہ دا قرآن کہندے ان رحمت اللہ قریب من المحسنین فرمایا تینوں اگر سونا چاہیے سنیارے کول جائے گا اگر میڈیسن چاہیے میڈیکل سٹور تے جائے گا اگر
اللہ قرآن چ فرماندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین، رحمت چاہیے پھر انہاں پاک لوگاں دے کول چلا جائی، اے رحمت انہاں دے کول اے اللہ دی رحمت گوتا سنگ حضرت خواجہ خواجگاں جناب معین الدین اجمیری 40 دہاڑے داتا صاحب دے قدماں چ بیٹھے رہے اور دسنا چاہندے نے اے علی بن عثمان حجویری اے کس ذات دا نام ہے۔ 40 دہاڑیاں تو بعد آپ نے پشت نہیں کی تھی مزار دا ادب کر دیا جنہوں اجمیر دا سفر کیتا الٹے پیر چل کے جا رہے ہیں تے اس وقت ایک خواجہ معین الدین دی زبان ترجمان خداوندی تے اے شعر جاری ہویا، آپ نے شعر پڑھیا اور دنیا دے کونے کونے نو پیغام دیتا داتا علی حجویری اگر کوئی ناقصیاں ہے انہوں کامل بنا دیندے، اگر کوئی پہلے کامل آئے انہوں جناب کاملہ دا بھی رہنما بنا دیندے۔ معین الدین بول کے کہندے کر جے بخش فیض عالم مزے ہر نور خدا نا کساں ربی رے کامل کامل ضلع محمد علی مرزے لال دی خمیز دے مرزے قادیانی دے پتر جنہاں پوچھ کے دے دادا نو منیا انہاں کی من گئے انہاں سمجھا تے کی سمجھا ہے وہ سمجھ بھی کی سکتے ہیں دادا علی اجمیری نو سمجھن واسطے نا دل پاک ہونا چاہیے ہے کیونکہ دادا علی اجمیری کسی عام بندے دا نام نہیں، دادا علی اجمیری صوفیاء دی انہاں جماعت دے قرون اولا دے وچ موجود نے جنہاں نو 10 صدیاں گزر والیاں نے۔ آپ دا عرس مبارک تقریباً 10ویں صدی 75 تو 76 سال 9 صدیاں تو بعد بھی گزر گئے اور میں کہا جیڑا آج بھی جیڑا لوگاں دے دلان دے وچ زندہ ہوئے اے اللہ دے فضل تو علاوہ نہیں ہو سکتا، فقط دا وزیر اعظم مر گئے وہ دی قبر تے جان والا کوئی نہیں، لوگاں دنیا نسلاں در نسلاں لوگ ہوندے نے انہاں دا نام پھر بھی لین والا کوئی نہیں۔ میں کہا جی جناب انتقال نو 10 صدیاں دے قریب زمانہ گزر گیا ہوئے تو لوگ آج بھی اوتھے قرآن دی تلاوت کرن اور اس ہستی نو یاد کرتے ہوئے اے اللہ دے فضل تو بغیر تو مصطفیٰ کی نگاہ تو بغیر اور ولی کی ولایت تو بغیر اے ممکن نہیں۔ اللہ کا جو خاص کرم ہوئے رب کہندا ہے بندیا تو مینوں یاد کر میں تیرے چرچے کروا دیواں گا۔ آج جنہاں نو رب نے منتخب کیتا ہوئے رب جنہاں نو پسند کر لوے انہوں اپنے ولی کے ذکر تے چلا دیتا ہے۔ رب جنہوں پسند نہ کرے وہ آندھے پہلے مثال دیندے ہوندے سن کہ جدوں کتے دی موت آندی وہ مسیتے آ جاندا ہے، آندھے ہوندے سن کہ ساڈے پاسے جاندے سے تہاڈے ال پتہ نہیں گا، آندھے ہوندے سن جدوں کتے دی موت آوے نا وہ مسیت دا رخ کردا ہے۔ تو میں کہ جدوں بندے دے ایمان دی موت آوے نا وہ ولیاں نو پھونکنا شروع ہو جاتا ہے، وہ ولیاں دی بے ادبیاں کرنا شروع ہو جاتا ہے۔ یہ میری گل نہیں ہے گی، اس زبان مصطفیٰ تو کملی والے کا فرمان ہے، صحیح حدیث پاک ہے۔ میرے آقا فرماتے ہیں من آتلی ولیجر فقط آزمتہو بالحرب، فرمایا ہے حدیث قدسی کے کہ میں محمد آپ ہی نہیں کہہ رہا بلکہ رب دا حکم ہے، فرمایا جیڑا اللہ کے ولیاں دے نال عداوت رکھ دے دشمنی رکھ دے اللہ فرماندا او دے خلاف میرا اعلان جنگ میں میں کہ جیڑا رب نال جنگ کردا ہوے او بدبخت نہیں دی اور کی ہے او جیڑا رب دے ولیاں نال پیار کردا ہوے اس تو بڑا سعادت مند دنیا تے کون ہے۔ اگر ولیاں دی دشمنی رب نال جنگ ہے انہاں دا پیار پھر رب دا سنگ ہے، بولو تو صحیح نا۔ ولیاں دی دشمنی اگر رب نال جنگ ہے تو ولیاں دی محبت پھر رب دا سنگ ہے نا۔ اللہ دا قرب ہے جڑے رب دے قریب ہون بندہ انہاں دے قریب ہو جاوے نا تے بندے نوں اوتھوں بھی فیض نصیب ہو جاندا ہے۔
شیخ ساتھی رحمت اللہ علیہ فرماندے آپ فرماندے نے کہ میں ایک حمام دے وچ گیا تے اوتھے نا ایک بندے دے جناب مٹی ہوے کولے مٹی دے وچوں نا خوشبو آ رہی ہے. شیخ ساتھی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں کہ یار مٹی ہوے تے مٹی دے وچوں خوشبو ہوے اے کوئی گل سمجھ نہیں آندی. مٹی دے وچوں گلاباں دی خوشبو کیوں ہوے؟ او بندہ کہندا حضور گل اے کہ اس مٹی دے وچ چاند دن پھل دیاں پتیاں گلاب دیاں پتیاں ایدے وچ پئیاں دیاں نے تے اس مٹی دے وچوں بھی خوشبو آنا شروع ہو گئی. شیخ سادی فرماندے نے میں مٹی نو قریب کر کے سو گیا نا تے مینوں بازوان حال مٹی بول کے کہندی ہے پتہ کی آندی ہے جمال ہم نشی در من اثر کرد وکرنا من ہما کے خاتم کے خستم. فرمایا میرے ہم نشی پھلاں دیاں پتیاں چند دیاڑے میرے وچ نہیں آنے تو میرے چ بھی خوشبو پیدا ہو گئی ہے. اے میرا اثر نہیں میں تے مٹی دی مٹی ہاں اے تے سارا اودا ہی اثر ہے. میں کہ چہرے مصطفیٰ دے قرب چ بیٹھے ہون جنہاں مصطفیٰ دا قرب حاصل کیتا ہوئے انہاں صحابہ تو مصطفیٰ دی کتنی کو خوشبو ہوتی ہوئے گی اس اہل بیت وچوں مصطفیٰ دی کتنی کو خوشبو ہوتی ہوئے گی. اور جڑا کسے ولی دے کول بیٹھ کے جناب وقت گزار لے اللہ کی عزت کی قسم ہے اونے وچوں بھی ولایت دی خوشبو میں ہونا چاہیے. دادا صاحب رحمت اللہ 40 سال علم پڑھے. دادا صاحب کی تعلیمات جیڑی نا وہ بھی سمجھنا ضروری ہے. دادا صاحب نے 40 سال علم پڑھے. جس پیر کے سامنے قرآن پڑھا جاوے انہوں پتہ ہی نہ ہوئے کہ قرآن پڑھا جا رہا ہے اخبار پڑھی جا رہی ہے انہوں اعلان پتہ نہ ہو. وہ پیر میں نے کسی نے مندا خدا کی عزت کی قسم پیر ہو بے تیرا قرآن دا بھی عالم ہوئے مصطفیٰ دے فرمان دا بھی عالم ہو. تعلیم تربیت ہے جی کر جانا کہ کم از کم یہ ساڈا منصب ہے یہ فرض منصب ہی ہے. پیر ہوں منو چلو مصطفیٰ دا غلام ہو مصطفیٰ دا غلام. دادا صاحب نے 40 سال علم پڑھیا تو پھر پیر علم پڑھن تو بعد بھی اج کسی نمازی میں جناب دعائے قبول سیدھی ہو جائے گا مقتدی نو انہوں کوئی جن سوٹا ہے آ جان وہ سمجھا کہ میں نہیں ہوتا سے آدم ہوں وہ سمجھا کہ میں تو سارا کچھ رب گیا. جیسے جنید بغدادی رحمت اللہ علیہ کو اتنا مرید آتے چند دیہڑے گزرے ہونا بند ہو گیا آپ بندے نے فلانا جہاں بندہ کیوں نہیں آ رہا انہیں کہا حضور پتہ نہیں کافی دیہڑے ہو گئے نے فرمایا کتے گیا تے نہیں سفر دے اوتے آگے نہیں حضور ہے تے ایتھے ہی گئے. جنید بغدادی خود چل کے نا اس بندے کے گھر چلے گئے جا کے حال حوال پوچھیا تے آپ نے فرمایا بیڑیا ہوندا کیوں نہیں انہیں آگیا حضور بس آیا کرا گا. آپ نے فرمایا نہیں دس دل دی گل دس ہوندا کیوں نہیں ساڈے کول. انہیں آگیا کہ حضور گل لے وے کہ جو کچھ میں چاہنا سا نا اللہ نے مینوں عطا فرما دیتا ہے ہن مینوں تہاڈے کول آਉਣ دی لوڑ کی ہے. حضرت جنید بغدادی نے فرمایا کیڑی چیز ہے جڑی تینوں نصیب ہو گئی. انہیں آکھا رات جدوں میں سونا تو روزانہ مینوں جناب فرشتے آوندے نے فرشتے مینوں جنت دی سیر کرواندے نے میں جنت دی سیر کرنا تے میں جناب اپنے آپ کو اس منصب تے سمجھنا کہ جتھے کوئی بھی نہیں پہنچ سکتا. حضرت جنید بغدادی نے فرمایا اچھا اس منصب تے پہنچ گئے روزانہ جنتی سیر پیا کرنا ہے. انہیں آکھیا حضور یہ ہوئی گل ہے اگر تسی بھی کتے کرنی ہوئے نا تو تسی بھی آ جائے کہ میرے کول اپنے مرشد نو سبق دینا پڑے. لوگ اپنے امام نو سبق پڑھانا شروع ہو جاتے ہیں اور جنہوں استنجے دا سردیاں تے گرمیاں تے استنجے دا فرق دا نہیں پتا وہ 20 سال پڑھن والے عالم کا مقابلہ کر کے سمجھتے ہیں اساں بھی اس درجے تے پہنچ کے نہ اور تو پوری رات سوے تیری عبادت رائے گاہ ہو سکتی ہے. میرے آقا فرماندے نے میری امت عالم با حق رات سو جائے تیریاں تہجدہ ایک جگہ تے تو تہجد پڑھے شب بیداری کرے اور تینوں انہا صدا بنی عالم دین سو جائے فجر کی نماز آگے پڑھاوے اللہ انہوں تیرے نام زیادہ صدا بتا. چنانچہ بغدادی نے آندا کہ اگر تانوں بھی جنت دی سیر کرنی ہوگی تو تسی بھی رات میرے کولے آ جائے. بندے ہوندے ہیں نا نویں فقیری تے دوپہرے تو
نوی فقیری تھے دوپہر ہی جمعہ لا کے بیٹھ جاؤں میرے وہ سمجھتے سی کامل ہو گیا مکمل ہو گیا کہتے جنید بغدادی رحمت اللہ نے فرمایا مینوں تو تیرے کو لوگوں کی لوڑ کوئی نہیں مینوں تے ان کی لوڑ ہے کوئی نہیں تو تینوں ایک مشورہ ہے میرا تو مرید ہے میرا تو عقیدت مند سے تینوں ایک مشورہ دینا کہ جنوں تینوں فرشتے بابا تو پڑھ کے نا جنتی سیر کرواندے ہون اس وقت لا حول ولا قوت الا باللہ العلی العظیم ایک دفعہ تلاوت میرے کہن تے کر لوی اگر تے تیری جنت موجود رہے تو پھر تے ہو گیا تو کامل اگر تیری جنت غائب ہو جائے تو پھر کل سویر تو بندے دا پتر بن کے اللہ دے ولی دے در تے آ جاوی پھر تیریاں منزلہ ایویں نہیں لبڑیاں میاں صاحب فرماندے وے راہ دے ہر کوئی آکھے کہ میں بھی راہ دے اور پھر مرشد کامل راہ نہیں لبنا اور مر ویسے وچ راہ دے وہ راہ دے وچ مر جائے گا تیری منزل نہیں لبڑی وہ جس ٹائم رات ہوئی نا تے سہانے خواب ویکھے تے آندا ہے کہ بڑی جنتی سیر اپنے جنت سیر کر رہے ہیں اسے وقت جنید بغدادی کا قول یاد آ گیا کہ مرشد نے میں نصیحت کی تھی جو قول یاد آیا کہ اسے وقت لا حول ولا قوت پڑھیا اسے وقت ویکھیا کہ اوہی جڑی پیڑی منجی ہے اوہدے اوتے لیٹیا ہوئے اوہی پیڑے جے بستر تے لیٹیا ہوئے جنت غائب ہو گئی میں کہ جنت وارثاں نال بندہ انہاں نال دامن چھڑا کے جنت کیویں حاصل کر سکدا ہے جنت وارث قرآن نے ولیاں نو بنایا ہے جو سویر ہوئی جا کے شرمندہ ہو کے حضرت جنید بغدادی کو بیٹھ گیا فرمایا اکھاں تے تاں کر آکھیا حضور اکھاں تاں کرن والی گل کوئی نہیں آکھیا کی ہوئے ہے آکھیا میں لا حول پڑھی ہے تے وہ جنت غائب ہو گئی فرمایا وہ جنت نہیں سی اور شیطان دا تیرے ہوتے ایک وار سی تو وار دے وچ آ گیا اور جڑا پیاریاں دے نال سنگت رکھ لوے اور سنگت توڑنی نہیں چاہیے انہاں کی موت آ جاوے لیکن سنگت پیاریاں نال نہ ٹوٹے پھر رب دا قرآن بھی کہندا ہے تیری ماں دا رشتہ ٹوٹ جائے گا تیرے باپ دا رشتہ قیامت والے دھارے ٹوٹ جائے گا تیرے بیوی بچیاں دا رشتہ ٹوٹ جائے گا لیکن قرآن کہندا ہے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اور جڑا تیرا دادا دے نال رشتہ ہے وہ قیامت والے دھارے بھی نہیں ٹوٹے گا عبد القادر نال جڑا تیرا رشتہ ہے وہ قیامت والے دھارے بھی نہیں ٹوٹے گا جڑا میاں شیر محمد سڑکپور دے تاجدار دے نال تیرا رشتہ ہے ایک میں فلسفہ نہیں پڑھ رہا بلکہ قرآن پڑھ رہا الا المتقین فرمایا سارے رشتے ٹوٹ جان گے لیکن متقین دا رشتہ نہیں ٹوٹے گا میں کہ جتھے دا بھی بیعت ہے کسے دے سانگ لگا ہے اللہ دی عزت کی قسم ہے رب دی رحمت بھی تیرے ول متوجہ ہوئے گی اور مصطفیٰ دی نگاہ کرم بھی متوجہ ہو جائے گی داتا صاحب انہا کچھ پڑھن تو بعد بھی کتوں آپ افغانستان دے شہر غزن دے اندر او دے محلے حجویر دے اندر پیدا ہو لیکن 40 سال پڑھن تو بعد بھی مرشد کی تلاش میں پھر بھی پھر رہے بولو تو صحیح یہ بیعت کیوں ضروری ہے آپ کسی کا ہاتھ ہوگا نا میرے ہاتھ میں میرا ہاتھ امیر المجاہدین بابے خاتم دے ہاتھ بابے خاتم دا ہاتھ مفتی عبدالقیوم مظہربی رحمت اللہ علیہ دے ہاتھ جناب عبدالصاد سیدی صاحب دے ہاتھ گل چلتی چلتی جڑی نا انج کر کے کڑی بنتی جاوے گی تے گل آ جائے گی حضور ابو بکر صدیق دے اوتے جناب عمر فاروق دے اوتے عثمان غنی دے اوتے تے حیدر کرار دے اوتے گل آ جائے گی اے ہاتھاں دیاں کڑیاں بنتیاں دربار مصطفیٰ وچ آ جان گیا پھر صلح حدیبیہ بھی یاد کرو بیعت رضوان بھی یاد کرو میرے آقا نے انج کر کے صحابہ کو ہاتھ دے اوتے بیعت لئی 1500 صحابہ نے مصطفیٰ دے ہاتھ تے بیعت کی تھی لیکن کڑیاں چلتیاں دامن مصطفیٰ دے وچ جا کے مل گیا اور میں کہ جیری بکری ریوڑ تو دور ہو جائے او دے کے دشمن حملہ کرتا ہے اور جیری ریوڑ کے وچ ہوئے جماعت دے وچ ہوئے او دے کے کوئی حملہ نہیں کر سکتا ایسے طرح جناب ولی دی سنگت وچ جا کے او دا سلسلہ بیعت مصطفیٰ دے ہاتھاں دے وچ
میں مسئلے سمجھا رہا ہوں، یہ تمہیں سمجھنے چاہیے۔ دادا صاحب رحمۃ اللہ اتنا علم دا پہاڑ ہو گئے کہ دوست بات آکن کے محنت مرید ہو جانا۔ دوست بات کیسا بندہ کہے محنت مرید ہو جانا۔ میاں شیر محمد شرف پوری ہر جمعرات جنہیں مزار تے جاوے محدث اعظم پاکستان مولانا سردار احمد رحمت اللہ علیہ ہر جمعرات جاندے سن لاہور سفر کر کے مشقت کر کے آندے سن حضور انہیں مشقت کر کے ہوندے ہو فرمایا اسی اپنے گورنر نو ملن جانے اسی اپنے گورنر نو ملن جانے ولیاں دے گورنر ولی ہوندے چنگیاں لوکاں دے رہنما بھی تے پیڑیاں دے رہنما بھی پیڑے ہوندے نے۔ قرآن دا فیصلہ ہے، میری اللہ کو سیاسی نہیں، قرآن پڑھو۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، فرمایا نپاکا واسطے نپاک ہون گے، پاکا واسطے پاک ہون گے۔ میں کیا جنہاں دا سلسلہ نسبت کسی بھی طریقے دے نال مصطفیٰ دے دامن تک پہنچے وہ بندہ بھی عزت والا ہے، وہ دا رہنما بھی عزت والا ہے، اور جنہاں سلسلہ کسی بھی طریقے دے نال کسی ملعون دے نال جا کے ملے وہ بندہ بھی بدبخت ہے، وہ دا رہنما بھی بدبخت ہے۔ اسا کسی دے پیروکار نہیں، اسا محمد عربی دے جتنے بھی قیامت تک غلام ہون گے اسا انہاں دے پیروکار ہاں، اور چاہے داتا بھی اجمیری ہوئے یا معین الدین اجمیری ہوئے یا میاں شیر محمد شرف پوری ہوئے جنہیں پوری زندگی مصطفیٰ دی شریعت کے مطابق گزاری ہوئے اسا انہوں رہنما بھی سمجھنے آ بلکہ درود و سلام دے بیٹھانے آ کہ جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ لاکھوں سلام اسا سلام کرنے۔ دادا صاحب رحمۃ اللہ علیہ کی تو چلے سفر کرتے نا آپ نے بڑے مزارات جا کے حاضری دی۔ آج اندر مزارات میں جانا تو شرک ہے، میں کہ تیری ایجاد کردہ بکواس ہو سکتی ہے، ایک رب دا قرآن تے حدیث مصطفیٰ نہیں۔ اگر مزارات میں جانا شرک ہے تو معراج کی رات صحیح مسلم کے اندر حدیث معراج کی رات میرے آقا جناب موسیٰ دی قبر دے قریب تو گزرے نا، میرے آقا فرماتے ہیں مررت بقبر موسیٰ یصلی قائما فی قبر ہی، فرمایا میں موسیٰ کی مزار کے قریب جا کے رکا، میں نے کیا دیکھا موسیٰ اپنی قبر میں کھڑے ہو کر صلاۃ پڑھ رہے ہیں۔ صحیح مسلم نے حدیث بات احد شہیداں دے ہر سال میرے آقا جاندے سن، ہر سال میرے آقا احد شہیداں دے اوتے جنت البقیع دے اندر میرے آقا تشریف لے کے جاندے سن، جنت المالا دے اندر میرے آقا تشریف لے کے جاندے سن۔ یہ مزارات میں جانا شرک ہے، نہ کہ تیرا کل دا عقیدہ ہو سکتا ہے۔ داتا علی جبیری فرماندے نے جتھے بھی مینوں پتہ چلیا یہ اللہ دے ولی دا مزار ہے، فرماندے میں مراقبہ کرنا سا اس ولی واسطے اس حال ثواب کلام پڑھ کے پیش کرنا سا، اس ولی دے نال میری ملاقات بھی ہو جاتی سی اور تیری منظر میری روکی ہوئی ہوتی سی، اللہ دے ولی دی برکت دے نال اللہ مینوں منزل عطا فرما دیتا۔ آپ فرماتے ایک دفعہ میں دمشق کے اندر حضرت بلال کے مزار تے بھی گیا، بولو تے صحیح دار سارے آپ فرماتے حضرت بلال کے مزار تے گیا، آپ فرماتے ہیں وہ عاشق رسول محسن رسول حضرت بلال کی قبر کے جا کے میں جدوں فاتحہ خواندی کیتی ہے، فرمایا میں جدوں فاتحہ خوانی کر کے حضرت بلال کے قصے یاد کر رہا، حضرت بلال کا ذکر کر رہا سا، حضرت بلال نے آقا نال کیویں پیار کیتا، حضرت بلال نے آقا کریم واسطے کیویں لوکاں کولوں مارا کھادیاں، عاشق بول کے کہندا ہے مارا سرکار دے گا یہ
लफी आ गई उते बाबे बने शहबा विचों मैं की वेखिया मेरे आका जलवा फरोज होए मेरे आका बने शहबा दे विचों इंज करके निकले मैं मुस्तफा करीम दे हत्थां दे विच वेखिया कोई बुजुर्ग हस्ती है तेरे मुस्तफा करीम दे हत्थां विच आप फरमांदे ने मैं जदों आका दी ज़ियारत कीती उस बुजुर्ग नूं मुस्तफा दे यतुल्लाह दे हत्थां विच जदों मैं वेखिया मैं परेशान हो गया एक केड़ी अजीम हस्ती है जिन्हों कमली वाले ने यतुल्लाह दे हत्थां विच चुकिया है आप फरमांदे मेरे दिल विच हले ख्याल गुजरिया है मुमकिन नहीं कि खैरुल बशर को खबर न हो फरियाद उम्मती जो करे हाल ज़ार में मुमकिन नहीं कि खैरुल बशर को खबर न हो मेरे दिल में ख्याल आया कहने वाला कौन लिखन वाला मुसल्लम दाता अली हजवेरी 10 सदियां पहले लिखते हैं फरमाया जिन्हों मेरे दिल च ख्याल आया वो बुजुर्ग हस्ती कौन है जिन्होंने आका करीम ने अपने यदुल्लाह दे हत्थां ते चुकिया मेरे आका ने मेरे दिल दी ओ आउन वाली तहरीर ते जिन्हां वसवसा ते ख्याल मेरे आका ने फौरी पढ़ के फरमाया अली जी लजपाल फरमाया तू सोच लिया होगा एक कौन है फरमाया एक ताड़ा इमाम अबू हनीफा है ताड़ा इमाम आज़म अबू हनीफा है सुभान अल्लाह जिला बापिया दा सिर मुंह तो नहीं किसी नु इमाम मनन ना ओ इमाम आज़म अबू हनीफा दे बारे ज़बान दराजी करन और मैं क्या लंबियां ताड़ियां ते तंबे ऊंचे करके ईमान नसीब नहीं हुंदा ईमान ओ नसीब हुंदा है जिदों मुहम्मद दा गुलाम सहाबी होवे सहाबी दा गुलाम ताबी होवे ताबी दा गुलाम तबा ताबी होवे और जिन्हें सियासी सहाबा दी ज़ियारत कीती होवे सुन्नी मनदा है तो उस इमाम आज़म अबू हनीफा नु मनदा है नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया नारे खत्म नबूवत ताजदार खत्म नबूवत दादा साहब रहमतुल्लाह अलैह फरमाते हैं लिखा आपने अपनी किताब के अंदर लिखा आप फरमाते हैं मैं जदों इमाम आज़म अबू हनीफा दा जिक्र पढ़िया ना ते नबी पाक नु उन्हां दे हत्थां दे विच इमाम पाक नु जदों अपनी अखां नाल वेखिया ते मेरे दिल च फौरी ख्याल पैदा होया अली हजवेरी ओ जेड़ा मुस्तफा दे दामन दे नाल अपना दामन जोड़ लवे ना ओ भी कदी गुमराह नहीं हो सकता ते जिन्नों आमिना दे नाल ने हत्थां दे चुकिया होवे ओदा नजरिया कदी भी गलत नहीं हो सकता ये सवाल किसी गैर मुकल्लद दी मनन दी लोड़ कोई नहीं साडा तल्लक होदा है जिदा जरा आमिना दलाल दे हत्थां दे विच सुभान अल्लाह फरमाया दाता साहब रहमतुल्लाह अलैह फरमाते फरमाया मेरा उस वक्त अकीदा हो गया कि जेड़ा वैसे दामन मुस्तफा ने लग जाए ओ बड़ियां शाना वाला है ओदा गुमराह होने दा चांस नहीं ते जिन्हों मुस्तफा ने यदुल्लाह दे हत्थां विच चुकिया होवे जिदा सहारा कमली वाला भलिया होवे ओ कदी भी गुमराह नहीं हो सकदा जिसे मिल के आ कमली वाले का दामन उसे तो जहां का खजाना मिला है आज तारे हाथ में जो दामन मुस्तफा है जिदे हाथ में दामन मुस्तफा है और कड़ी वाला में थे वो मदीने दा रुख करके पड़े जिसे मिल गया कमली वाले का दामन उसे दो जहां का खजाना मिला अज़ान दिए जा नमाज़ें पढ़े जा शब रोज़ सजदों पे सजदे किए जा अज़ान दिए जा नमाज़ें पढ़े जा शब रोज़ सजदों पे सजदे किए जा उस वक्त का मन गया अज़ान उसी की नमाज
جنہاں دے مرید ہوندی حضرت شیخ عبد القادر جیلانی کرن جنہاں دے مزار تے ہر جمعرات وہ حضرت سے اعظم پاکستان جان وہ تیرا ولی گھر ہوے نا ولی گھر ہوے ولی بناوندا ہوے اونوں داتا علی جمیری کہندے نے تاں خواجہ معین الدین جدوں فیض پایا نا 40 دیہاڑے رہ کے جدوں فیض ملیا اس وقت جانے جاندے کہا کہ ہاں گنج بخشے فیض عالم مظہر نور خدا تساں تے اللہ دے خزانے بن رہے ہو تساں تے جہان نو فیض عالم تساں تے جہاناں نو فیض دے رہے ہو اللہ دے نور دا مظہر جے ناقصاں دا پیر کامل جے ناقص آ جان انہاں دے بھی تساں مرشد کامل ہو اگر کوئی کامل آ جائے کاملاں دا رہنما تساں انہاں دی بھی رہنمائی کرتے ہو اللہ تبارک و تعالی دادا صاحب رحمۃ اللہ علیہ دے صدقے سارے حال تے رحم فرمائے عقیدہ حق اہل سنت تا زندگی قائم دائم رہنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا